مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں، مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں، مرید ہو گئی تیرا کوئی دیدار ساڑی عید ہو گئی، تیرا کوئی دیدار ساڑی عید ہو گئی، تیرا کوئی دیدار ساڑی، مل کے پڑھ لو، تیرا کوئی دیدار، جنہوں نبی دی زیارت ہو جائے ان کی عید ہو جائے گی کہ نہیں ہو جائے گی؟ پھر پڑھ لو مل کے، تیرا کوئی دیدار ساڑی عید ہو گئی، تیرا اچھا نواں نہیں ہو تیرا پرچھاواں، تیرا علی تیرا زمانہ یاد ہے، اے حسین بن علی تیرا زمانہ یاد ہے، چھوڑ کر مدینہ تیرا کربل میں جانا، ہم جو دنیا فانی تو دین دی خاطر رخصت ہوئے انہوں نے دنیا کو تشریف لے جائے ہوئے ہیں، شہید ہوئے ہیں، کنے سال ہو گئے ہیں، ہر سال جڑا ہے پورا سال جڑا ہے ہمیں جاندہ ہے، جڑے ادھا دن ہوندے نے، ادھا دنہ دے اندر جڑا حال دعائی پئی ہوئی ہوندی ہے، کوئی سینہ پٹدا پیا ہوندا ہے، کوئی منہ تے تھپڑ مار رہا ہوندا ہے، کوئی زنجیر چلا رہا ہوندا ہے، کوئی کوشش کر رہا ہوندا ہے، کوئی ٹھوٹیاں دے اندر کھیر ونڈ رہا ہوندا ہے، کی کیوں کر رہے ہیں بھائی؟ میں اس وجہ تو کر رہا ہوں کہ میں حسین دا غم میں کہ حسین شہید ہوئے نے، وہ حسین شہید ہوئے نے، جڑا حسین دا نانا ہے مدنی کریم اس نے تو فرمایا 3 دن تو بعد غم کرن دی اجازت نہیں، تو کیڑا غم منا رہے ہیں؟ کس دی شریعت تو حکم لیا ہے کہ پتہ نہیں کنے 100 سال ہو گئے نے، کنیاں صدیاں گزر چکیاں نے، حالی تک بھی جڑا نہ تو ہر سال جڑا ہے وہ اسی طریقے دے نال کردے نے، اپنا ساریاں وہ طریقے کار جڑا ہے تسی ویکھدے رہندے ہو، تسی کہڑے کاکے جے سارے جاندے ہو، تو اس طرح دا منانا جڑا ہے شرع پاک کے اندر اس نو حرام قرار دیتا گیا ہے، حرام آکھا گیا ہے سنیاں دی کتاباں دے اندر پاک قرآن دی روح دے نال، دوسرا دا میں کچھ نہیں آکھدا۔ اللہ اکبر کبیرہ، اللہ مالک۔ اج دا پیغام جڑا ہے حضرت امام حسین دا یوم عاشورہ دے حوالے دے نال اے ہے کہ جویں حضرت حسین نے جابر ظالم بادشاہ دے سامنے گورنر سی ہو جس دے سامنے کلمہ حق بولا زیاد جڑا سی، تے سانو بھی انہاں دی سیرت تے چلدیاں ہویاں سچ بولنا چاہیے، حق بولنا چاہیے۔ ساڈا تے برا جڑا ہے کوئی زنا کر پوے یا قتل عام کر پوے، ساڈی کوشش ہوندی ہے اینو بچا لویے، بھاویں کوڑ نہیں قرآن ہی سر تے رکھنا پے جاوے، تے پھر اسی کتھوں حسینی ہوئے؟ حسینی تے اسی تاں ہوئی ہے نا جے حسین دے طریقے تے زندگی گزاریے۔ حسین نے سچ دی خاطر جڑی او جان اپنی قربان کر دیتی، اپنی اولاد قربان کر دیتی۔ ساڈے کول 5 وقت دی نماز بالصبر والصلاة ان اللہ مع الصابرین، آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ ذوق شوق دنال مل کے پڑھ لیجئے، جنہوں نے آندہ ہے مل کے پڑھ لیجئے۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ،
الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا مقين قلوب المؤمنين یا الہی جب تک میرے جسم میں یہ جان رہے تجھ پہ اور تیرے محبوب پہ قربان رہے مولاي صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد القولين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صلی وسلم دائما ابدا على حبيبك خیر الخلق کلہم اے حسین بن علی تیرا زمانہ یاد ہے اے حسین بن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ کو تیرا کربل میں جانا یاد ہے اے حسین بن علی تیرا زمانہ یاد ہے اے حسین بن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر مدینہ تیرا کربل میں جانا یاد ہے واجب القدر بزرگوں دوستوں نوجوانوں بچیوں معزز سنی بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیۃ والثناء بعد اس عظیم مالک رب لم یزل مالک قدوس دی پاک بارگاہ دے اندر عاجزانہ فریادانہ دعا ہے کہ مولا سونا میری اکھ نگاہ دل زبان نو ہر شر فتنے تو اپنی دائمی پناہ دے اندر محفوظ فرمائے دوستان گرامی جمعۃ المبارک دا خطبہ یوم عاشوراء دا دن 10 محرم الحرام 1448 ہجری اج جس عنوان جس موضوع تے جناب دے نال ہم کلام ہوواں گا او ہے اسلام دے اندر ماتم کرنا غم منانا کیسا ہے سمجھ آ رہی گل اسلام شریعت اسلام دے اندر غم منانا
मातम करना गम मनाना ये शरीयत दी नजर दे अंदर शरीयत रसूल दी नजर दे अंदर कैसा है अल्लाह मालिकुल मुल्क दी पाक बारगाह दे अंदर दुआ है कि मौला सोना मैनू समझावन दी तुहानू समझण दी फिर तुहानू और मैनू सानू सब नू इस ते अमल दी तौफीक अता फरमाई। दोस्ताने गिरामी शरीयत इस्लाम दे अंदर गम नू ताज़ा जड़ा गम होवे उसनू मिटाण दा उसनू खत्म करन दा हुक्म आया है। कुरान पाक दे अंदर एक जगह ते नहीं बेशुमार जगह ते अल्लाह मालिकुल मुल्क ने उसके सोने हबीब मदनी करीम ने गम नू खत्म करन दा गम नू मिटाण दा हुक्म दिता है। ते हर साल जेड़ा गम ताज़ा करना है यानी पुराना गम एक हुंदा नवा गम एक हुंदा पुराना गम। नवा गम जेड़ा है उसनू मिटाण दा उसनू खत्म करन दा हुक्म दिता है और पुराना गम जेड़ा है वो मनाना या उस गम नू हर साल ताज़ा करना ये किवें के इस्लाम दे अंदर आ सकदा है। अल्लाहु अकबर कबीरा तुसीं हुण सोचदे होवोगे कि फिर हर साल 10 मुहर्रम नू या ये 10 दिन सैयदना इमाम अली मकाम जनती शहजादे उन्हां दा जिहड़ा गम मनाया जांदा है ये की है। तो दोस्ताने गिरामी तारीख गवाह है शरीयत गवाह है कि जिन्ना लोगों ने सैयदना हुसैन और आप दी आल नू कत्ल कीता उन्हां ही फिर अपनी मर्जी दे नाल एक दिन मुकर्रर करके यानी जिस दिन शहीद किया हर साल उस दिन ही वावेला पाना शुरू कर दिता रोला पाना शुरू कर दिता ना कोई सहाबी कोलू ना ताबी कोलू ना ताबईन कोलू हत्ता के जेड़े कातलीन हुसैन कातलीन हुसैन ये जेड़ा 10 मुहर्रम दा मनाना जेड़ा है उन्हां कोलू शुरू होया। इस तो पहले मुहर्रमुल हराम शरीफ जेड़ा है वो ते हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हु आप दे यौम शहादत तो पहले दा चलदा आ रहा है। लेकिन जदों हजरत इमाम हुसैन दी शहादत हुई है तो फिर उस तो बाद जेड़े साडे मुतकद्दिमीन जेड़े बुजुर्गान दीन सन फिर भी उन्हां दिन नूं नहीं मनाया वो फराइज नूं मनांदे सन। अहले सुन्नत वल जमात दे जेड़े बुजुर्गान दीन सन वो मुतकद्दिमीन और मुताखिरीन यानी मुतकद्दिमीन जेड़े पहले वाले मुताखिरीन जेड़े बाद वाले मुतकद्दिमीन ने दिन मनावन दा ना हुक्म कीता है ना खुद मनाया है जिस तरीके दे नाल हुण मनाया जांदा है। मुताखिरीन जेड़े सन उन्हां इस दिन दा आगाज कीता साडे बुजुर्गां ने वो भी किवें कीता कि फबिकुम मिन मूसा दे तहत जिवें कि मदनी करीम दो जहां सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्के शरीफ तो मदीने शरीफ दे अंदर आए ते आपने वेख्या कि यहूदी जेड़े ने वो 10 मुहर्रम दा यानी अज दा रोजा रखदे ने अज दा रोजा रखदे ने। दरियाफत कीता पता चलिया कि वो हजरत मूसा अला नबी अलैहिस्सलातु वस्सलाम नू अल्लाह पाक ने इस दिन नजात अता फरमाई से फिरौन तो तां वास्ते वो इस खुशी दे अंदर इस शुक्राने दे अंदर जेड़ा रोजा रखदे ने। तो फबिकुम मिन मूसा बिल हक मदनी करीम ने फरमाया कि फिर इन्हां दे नालों ज्यादा साडा ताल्लुक हजरत मूसा दे नाल है सानू ज्यादा खुशी होनी चाहिए। लिहाजा मदनी करीम ने फरमाया सहाबा नू कि तुसी भी 10 मुहर्रम दा और नाल दे नाल 11 दा भी रोजा रखो। या एक हदीस पाक है कि मदनी करीम ने फरमाया कि अगर मैं आइंदा साल ज़हरी जिंदगी दे अंदर रहा ते मैं 9 ते 10 दोवां दा रोजा रखांगा।
لیکن اللہ نے منظور نہیں سی آپ دنیا فان تو رخصت ہو گئے لیکن حکم دے گئے کہ تسی 9 اور 10 یا 10 11 دا یہ 2 روزے جڑا رکھو اس دا اجر و ثواب مدنی کریم نے فرمایا کہ اللہ مالک الملک سارے سال دے تواڈے صغیرہ گناہاں نوں معاف فرما دے اللہ اکبر کبیرہ تو ساڈے جڑے متاخرین سن انہاں پھر ویکھیا کہ او جڑا حکم سی میں موسیٰ والا جی میں مدنی کریم نے اس طریقے دے نال انہاں بھی پھر اے دن انہاں کیا کہ جن قاتلین حسین نے جنہاں خود قتل کیتا آپ دی آل اولاد نو پھر اس بعد تماشے کرنے شروع کر دیتے نچنا ٹپنا شروع کر دیتا رونا پٹنا شروع کر دیتا سینہ کٹنا شروع کر دیتا خود ہی کرنا شروع کر دیتا نہ انہاں دا کوئی شریعت دے نال تعلق نہ رسول دے نال تعلق نہ علی دے نال تعلق نہ حسین دے نال تعلق خود قتل کر کے تے اے اپنا دن مناونا نہ خود دین نال تعلق تو فرمایا اسی انہاں زیادہ حقدار ہیں حضرت حسین دے تو پھر انہاں متاخرین نے جڑا ہے وہ بھی 10 محرم نو روزہ بھی رکھ دے نے اہل سنت والجماعت دے اور دے نال صدقہ خیرات بھی کر دے اللہ اکبر کبیرہ تو دوستان گرامی ویسے بھی اگر دیکھا جاوے تے شریعت اسلام دے اندر اللہ مالک الملک نے اور اس دے حبیب نے غم جڑا ہے یعنی یہ پوری شریعت دا اس مقام تے یعنی جدو بندے تے دکھ آندا ہے نا کوئی مصیبت آندی ہے پریشانی آندی ہے اس موقع تے جڑا حدیث پاک دا نچوڑ ہے وہ میں جناب دی خدمت دے اندر پیش کردا پیاں کہ اسلام دا حکم جڑا وہ اے ہے کہ غم نو ختم کرو غم نو ختم کرو اس نو بڑھاؤ نہ وداؤ نہ تاں حکم دیتا گیا کہ زیادہ تو زیادہ 3 دن تک رومن دی اجازت ہے کیونکہ بعض انسان جڑے ہوندے نے وہ بے اختیار ہوندے نے انہاں دا اپنے جسم تے اپنی اکھ تے جسم دے کسی حصے تے اختیار نہیں ہوندا بعض اختیار رکھن والے بھی ہوندے نے بعض فوتیاں ویکھیاں کرو جدوں فوتیاں ہوندیاں نے یا ایکسیڈنٹ ہوندے نے یا بڑا ہی کوئی خطرناک قسم دا معاملہ ہوندا ہے نوجوان بچے جڑے ہوندے نے وہ اپنا شہید ہو جاندے نے ایکسیڈنٹ دے اندر چلے جاندے نے یا قتل ہو جاندے نے تے ایسے والد ویکھے نے کہ مجال ہے جو ایک آنسو جڑا انہاں دے تھلے گردا پیا ہوے تو اختیار والے لوگ بھی ہے نے بعض ایسے لوگ بھی ہے نے جڑے کمزور نے انہاں واسطے شریعت رسول دے اندر حکم دیتا گیا کہ وہ 3 دن تک غم جڑا ہے اس نو تازہ کر سکتے لیکن بات یہ ہو رہی ہے کہ ایک ہے تازہ کام اس دی اجازت ہے کہ 3 دن تک تسی کر سکتے ہو ایک جڑا ہر سال یعنی سیدنا امام حسین اور اہل بیت طہار کرام جو دنیا فانی تو دین دی خاطر رخصت ہوئے انہوں نے دنیا کو تشریف لے جائے ہوئے شہید ہوئے کتنے سال ہو گئے ہر سال جڑا ہے پورا سال جڑا ہے ایویں جاندا ہے جڑے 10 دن ہوندے نے 10 دناں دے اندر جڑا حال دعائی پئی ہوئی ہوندی ہے کوئی سینہ پٹدا پیا ہوندا ہے کوئی منہ تے تھپڑ مار رہا ہوندا ہے کوئی زنجیر چلا رہا ہوندا ہے کوئی کچھ کر رہا ہوندا ہے کوئی ٹھوٹھیاں دے اندر کھیر ونڈ رہا ہوندا ہے کی کیوں کر رہے ہیں بھائی میں اس وجہ تو کر رہا کہ مینوں حسین دا غم ہے کہ حسین شہید ہوئے نے وہ حسین شہید ہوئے نے جڑا حسین دا نانا ہے مدنی کریم اس نے تو فرمایا 3 دن تو بعد غم کرن دی اجازت ہی نہیں تو کیڑا غم منا رہے ہیں کس دی شریعت تو حکم لیا ہے کہ پتہ نہیں کنے 100 سال ہو گئے نے کنیاں صدیاں گزر چکیاں نے حال تک بھی جڑا نہ تو ہر سال جڑا ہے وہ اسی طریقے دے نال کردے نے اپنا ساریاں او طریقے کار جڑا ہے تسی ویکھدے رہندے ہو تسی کڑے کاکے جے سارے جاندے ہو تو اس طرح دا منانا جڑا ہے شرع پاک کے اندر اس نو حرام قرار دیتا گیا ہے حرام آکھا گیا ہے سنیاں دیاں کتاباں دے اندر پاک قرآن دی روح دے نال دوسرا دا میں کچھ نہیں آکھدا اللہ اکبر کبیرہ دوستان گرامی کدھرے تسی اے ویکھیا ہوئے کہ اللہ پاک نے صبر کرن والاں تو علاوہ آکھیا ہوئے کہ میں تہاڈا نال ہاں مثال دے طور تے اللہ پاک قرآن دے اندر فرماندا ہے سورہ بقرہ شریف دے اندر اللہ مالک الملک فرماندا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین
مولا سونا فرماندا ہے اے ایمان والےو صبر دے نال اور نماز دے نال میرے کولوں مدد منگو بے شک میں صابراں دے نال ہاں ان اللہ مع الصابرین میں کناں دے نال صابراں دے نال ہن پورے قرآن دے وچ پوری حدیث پاک دے اندر انہاں لفظاں دا معنی ہو گیا بے شک اللہ پاک صابراں دے نال جڑے صبر کردے نے دکھ تکلیف آون تے کدھر بھی قرآن دے اندر ایک آیت تانوں نہیں ملے گی کہ ان اللہ مع الشاکین ان اللہ مع الضاربین کہ سینہ کٹن والے نوحہ کرن والے اور اپنے آپ نو کٹن والے ماتم کرن والے یہ آیات مبارکہ کدھر بھی نہیں لبن گی اگر آیت ملے گی تو یہی ملے گی پاک قرآن دے اندر کہ ان اللہ مع الصابرین رب سونا فرماندا ہے میں صبر کرن والا تے کیا سوال یہ ہے کہ حضرت حسین نے آپ دی آل نے صبر نہیں کیتا میں کہنا قسم خدا دی ایسا صبر کیتا ہے کہ اس دی مثال قائم کر دیتی سر کٹ گیا ہے لیکن نماز کا ساتھ نہیں چھڑیا سر کٹ گیا ہے سب کچھ جدا ہو گیا ہے ایک بچہ آبدا ایک جوان نال آن والے صحابہ اہل بیت جڑے نے وہ سارے شہید ہو گئے آخر تے آپ تشریف لے گئے نے عاشورے والے دن لیکن صبر دا مظاہرہ کیتا ہے خیمے دے وچ امام باقر مجلسی حق الیقین انہاں دی کتاب ہے اہل تشیع امام باقر مجلسی حق الیقین دے اندر لکھدا ہے کہ جدو امام حسین تشریف لے کے جاون لگے نے خیمے تو جنگ لڑن واسطے سارے شہید ہو گئے نے تے خیمے دے وچ ہلکی جی روون دی آواز آئی آپ مڑے واپس موڑتے فرمان لگے کہ تانوں اللہ کو اجر نہیں چاہیے بیبیاں دی آواز آئی روون دی آپ نے فرمایا اجر نہیں چاہیے رب دی ذات کو کہ رب نے جڑا فرمایا کہ صبر کرو حالانکہ حق سی کہ اختیاری یعنی صدمے دا پہلا وقت سی پہلا دن سی پہلا وقت سی اجازت بھی ہے شریعت دی طرف کہ روون دی اجازت ہے رو سکتا ہے بندہ لیکن پھر بھی وہ صابرین سن قرآن پاک دی آیات مبارکہ دے مطابق خود امام فرما رہے ہیں امام حسین کہ تانوں اللہ کو اجر نہیں چاہیے کیوں بے صبریاں ہو رہی ہیں جی اللہ اکبر کبیرہ سمجھ اس گل دی نہیں آندی جنہاں دا مذہب روون تے بنا ہویا ہے جنہاں دا مذہب روون تے بنا ہویا ہے انہاں دا روون تے گزارا ہے سارا سال او حسین دا نام لیندے نے حسین کردے نے او حسین جڑا ہے خود روک رہا کہ خبردار صبر دا مظاہرہ کرتا کی کہہ رہے حسین اپنے اہل و عیال نو کہ صبر دا مظاہرہ کرنا حالانکہ حضرت علی اکبر حضرت علی اصغر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ اور جنہیں بھی 72 سن سارے شہید ہو چکے ہیں آخر تے حضرت امام حسین تشریف لے کے جا رہے ہیں خیمے چو ہلکی جو آواز آئی ہے تے سختی دے نال فرمایا کہ صبر کرو کیونکہ آپ دا ایمان تے عقیدہ سی کہ جنہ رب دی بارگاہ دے اندر رب دے دین واسطے رب دے اسلام واسطے بندہ ذلیل ہوندا ہے او ذلیل نہیں ہوندا حقیقت دے اندر رب دی بارگاہ دے اندر او معروف اور مشہور اور مقبول ہو جاتا ہے اللہ اکبر کبیرہ بعض بدبخت آخدے نے کہ لو جی جدوں مدنی کریم دا وصال ہویا سی تے اما عائشہ صدیقہ جڑیاں سن او رون لگ پیاں میں آخنا اپنی عقل دا علاج کرا کہ 3 دن تک جڑا ہے وہ اجازت ہے غم کرن دی رون دی جڑا بے اختیار ہے اس نو اجازت ہے تے اے تے صدمے دا پہلا وقت سی اس وقت تے اما عائشہ کی بیبیاں کی جڑے مرد سن او بھی اپنے ہوش آواز کھو چکے سن مولا علی مشکل کشا ہوش آواز کھو چکے سن حضرت عثمان ہوش آواز کھو چکے سن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ ہوش آواز کھو چکے سن واحد اگر ہوش دے اندر سی تو او سیدنا صدیق پاک رضی اللہ تعالیٰ عنہ جنہ آگے تے دسیا کہ جڑا محمد دی عبادت کردا ہے من کان یعبد منکم محمدن فإن محمدن حی لا یموت جڑا محمد دی عبادت کردا ہے خطبہ دیتا سیدنا صدیق پاک نے آگے کہ جڑا محمد دی عبادت کردا ہے او سمجھے کہ اج اس دا خدا اس دا رب جڑا ہے دنیا تو رخصت ہو گیا جڑا حی لا یموت جڑا اس رب جنوں ہمیشہ موت آنی نہیں جڑا اس دی
عبادت کرتا ہے وہ ہمیشہ ہمیشہ زندہ ہے جدوں اے آیات مبارکہ انک میت و انہم میتون پاک قرآن دی آیات مبارکہ پڑھی نا تے جیڑا عمر فاروق اے کہہ رہا سی کہ خبردار جن نے آکھا کہ محمد وصال کر گئے نے محمد دنیا تو رخصت ہو گیا میں اسی گردن لا دیاں گا جدوں سیدنا صدیق پاک نے آیات مبارکہ پڑھی تے اس نوں ہوش آئی کہ میں کی آکھ بیٹھا میں کی کر رہا کیوں عشق دی وجہ دے نال سی اے محبت دی بنا دے نال سی اے خود اپنے جسم تے اختیار نہیں سی انہاں نال عشق اتنا ہے سی کہ او سوچدے سن کہ اسی پہلے چلا جاواں گے سونے مدنی کریم دنیا فانی تو بعد جان گے اللہ اکبر کبیرہ کتنی محبت دا اظہار کردے سن دیوانیاں وار اللہ اکبر کبیرہ تائیں تے شاعر آخدا ہے کہ تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیرا کوئی دیدار ساڑی عید ہو گئی تیرا کوئی دیدار ساڑی عید ہو گئی تیرا کوئی دیدار ساڑی مل کے پڑھ لو تیرا کوئی دیدار جنہوں نبی دی زیارت ہو جائے ان کی عید ہو جائے گی کہ نہیں ہو جائے گی تو پھر پڑھ لو مل کے تیرا کوئی دیدار ساڑی عید ہو گئی تیرا اچھائے نواں نہیں ہو تیرا پرچھاواں تیرا اچھائے نواں نہیں ہو آقا تیرا پرچھاواں تینوں تکیا تے سونیا مرید ہو گئی تیرا کوئی دیدار ساڑی عید ہو گئی اللہ اکبر کبیرہ سنا مالک فرماندا ہے میں صابراں دے نال ہاں میں صبر کرن والاں دے نال ہاں میں پٹن والاں تے حال حال پاون والیاں دے نال نہیں ہاں رولا پاون والیاں دے نال نہیں ہاں رولا او پاندے نے جنہاں دا مالک مر جاوے جنہاں دا مالک زندہ نہ ہوے جنہاں دا مالک زندہ ہے حی اللہ قیوم ہے او آکھدے نے کہ یا ربا تیری رضا ہے ہن بچے جاون اولاد جاوے بیوی جاوے گھر جاوے سب کچھ جاوے قالو انا للہ و انا الیہ راجعون کی مطلب کہ او آخدے نے کہ اسی اللہ واسطے ہیں اسی بھی اللہ واسطے ہیں اور جڑے ساڑے بھائی چلے گئے نے انہوں نے اللہ دی طرف گئے نے اسی بھی اللہ دی طرف جانا ہے تو پھر دکھ کس چیز دا اللہ اکبر کبیرہ مولا سنا فرماندا ہے الذین اذا اصابتهم مصیبہ کہ جدوں انہاں تے کوئی مصیبت پوندی ہے جدوں کوئی پریشانی آندی ہے سخت پریشانی آندی ہے او کی آکھدے نے کہ یا اللہ قالوا انا للہ و انا الیہ راجعون اے ساڈا بھائی پہلے چلا گیا ہے اسی بعد دے اندر ادھر ہی لوٹ کے جانا ہے یعنی مالک عظیم دی بارگاہ دے اندر حاضر ہونا ہے لہذا پریشان ہون دی ضرورت نہیں شہید جڑا ہوندا ہے او تے خوش ہوندا ہے کہ اللہ مالک الملک نے اے مرتبہ اور شان مینوں عطا فرمایا ہے ہن ایک مثال اس مضمون دی حدیث پاک تو دے کے تے بات نو ختم کراں ادھر ہن حضرت امام حسین نواسے رسول نے آپ دی جڑی گردن ہے آپ دا گردن نو اتاریا گیا ادھر مدنی کریم دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے سکے چاچا نے
محبوبین قریبیاں دے وچوں محبت والیاں دے وچوں جس چاچے نو ویکھ کے سونا محمد آکھدا ہے کہ چاچا تو میری اکھاں تو دور نہ ہویا کر. اللہ پاک نے مینوں دسیا، جبرائیل امین نے دسیا کہ چاچا حمزہ جدوں تو میرے سامنے آنا ہے تے مینوں اپنے باپ دی جڑی اداسیت ہے وہ ختم ہو جاندی ہے. اس چاچے دا قتل کیتا گیا، مسلا کیتا گیا ہے جی. ادھر حسین دی گردن لائی گئی، ادھر مدنی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے چاچے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا قتل عام کیتا گیا. پھر قتل ادھر تک بھی نہیں، پھر مردہ ہون تو بعد یعنی روح جدو آپ دی قبض ہو گئی اس تو بعد آپ دا کلیجہ کٹتے مشہور چبایا گیا، جسم دا مسلا کیتا گیا، ٹکڑے ٹکڑے کیتے گئے. مدنی کریم نو کنا کو دکھ ہویا. اللہ اکبر کبیرہ. جدوں اے سارا معاملہ ہو گیا، جنگ ختم ہو گئی، جنگ احد تے اللہ اکبر کبیرہ. مدنی کریم دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم نے ویکھیا کہ بیویاں جڑیاں نے وہ اپنے اپنے شہداء نو رو رہی ہیں. حضرت امیر حمزہ طبقات ابن سعد دے اندر حدیث پاک ہے جس میں مفہوم بیان کر رہا کہ آپ نے ویکھیا کہ مدنی کریم دے چاچے نو کوئی نہیں رو رہا. آپ نے فرمایا جے محمد تے دین دی نسبت تسی رکھ دیاں جے یا رکھ دے جے تے پھر میرے چاچے نو روو تسی. جڑی شان اور عزت سارے تو سب تو زیادہ عظمت اور شان والا ہے. بیویاں جڑیاں نے اس سائڈ تے آ کے رون لگ پیاں. اللہ اکبر کبیرہ. ظہر دا وقت ہویا، دوپہر دا وقت ہویا، آپ آرام فرمان لگ پے. آرام کیتا آپ نے. جدو اٹھے آواز پھر بھی رون دی آ رہی سی. پہلا دن ہے، صدمے دا پہلا دن ہے، دوسرا یا تیسرا نہیں ہے، حالانکہ 3 دن صدمے دی اجازت. پہلا دن ہے. آپ نے آرام فرمایا. آرام فرما کے جدو اٹھے تے آواز آ رہی بیبیاں دے رون دی. پوچھا اے کون رو رہی ہیں، کیوں رو رہی ہیں؟ یا رسول اللہ حضرت امیر حمزہ دی وجہ. آپ نے فرمایا خاموش کرو، انہاں نوں کہو جاؤ گھر دے اندر جاؤ. گھر دے اندر چلیاں جان. پتہ کی چلیا کہ مدنی کریم نے دسیا کہ غم نو مٹانا ہے، غم نو ختم کرن دا حکم آیا ہے، اس نو ودھاون دا حکم نہیں آیا. اللہ اکبر کبیرہ. پھر جڑا واشی سی جس نے قتل کیتا، مسلا کیتا، حضرت امیر حمزہ نے شہید کیتا، مسلمان ہو گیا، صحابی رسول بن گیا، کلمہ پڑھ لیا. لیکن مدنی کریم دی بارگاہ دے اندر جدو حاضر ہویا، سامنے ہویا، سونے حبیب مدنی کریم نے فرمایا کہ اے واشی میرے سامنے نہ آیا کر، میں تینوں معاف کر دیتا ہے، کلمہ پڑھ لیا، تو اسلام دے اندر داخل ہو گیا، لیکن تو میرے سامنے نہیں آونا. پتہ کی چلیا کہ سونا حبیب مدنی کریم دسنا چاہ رہا ہے کہ جدو جدو تو میرے سامنے آئیں گا مینوں اپنے چاچے دا قتل یاد آئے گا. آپ دسنا چاہ رہے ہیں کہ غم جڑا ہے وہ بھلاؤن دا حکم ہے، غم نو دوبارہ تازہ کرن دا حکم نہیں. اللہ اکبر کبیرہ. اللہ اکبر کبیرہ. ہر سال جڑا ہے اہل بیت دی بے ادبی کرنی ہے. او ہو گیا تے این ہو گیا تے فلاں ہو گیا تے یہ ہو گیا تے وہ ہو گیا. کیا امام زین العابدین نے کم کیتا ہے؟ جڑے واحد کربو بلا دے اندر بچے سن، بیمار سن، اپنی اکھاں دے نال سب کچھ ویکھیا ہے، جاناں کٹنیاں ویکھیاں نے. کیا انہاں بھی اسی طرح یہ کم کیتا ہے انہاں؟ تاریخ اٹھا کے دیکھ لو، کدھروں بھی یہ بات نہیں لبے گی کہ انہاں ذری ماسا جیا بھی غم کیتا ہوگا. کیونکہ آپ دا یقین سی کہ ان اللہ مع الصابرین، اللہ پاک صبر والوں دے نال ہے. اس دا اجر اللہ پاک نے روز محشر نوں سانوں عطا فرمانا ہے، اور او جڑا اجر ہے او کیو جنت الفردوس دا سردار بنا دیتا ہے. پٹن او جنہاں نوں اگا تو امید کوئی نہیں، جنہاں دا اگا جنہاں نوں اگوں ہنیرا نہیں آنا. اللہ اکبر کبیرہ. تو عزیزان من اجدا اے یوم عاشورا محرم شریف دا اے دن سانو اے یاد کرواندا ہے کہ اسی سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار جڑے سن انہاں دی سیرت نو بیان کرنا ہے، شان نو بیان کرنا ہے، عظمت نو بیان کرنا ہے، جو اللہ پاک نے پاک قرآن دے اندر انہاں دی شاناں بیان کیتیاں نے. سختی دے نال منع کیتا گیا کرب و بلا دے واقعے نو بیان کرنا دا، حرام میں مقرر تے بیان کرنا. کیونکہ جدو کرب و بلا دا واقعہ بیان کرے گا کوئی نہ کوئی گل جڑا نا اپنے کول شامل کرے گا، کدھر نہ کدھر پاسا مارے گا تے ایمان دے دے گا. اس لیے شاہ محدث حق دہلوی رحمۃ اللہ علیہ چاروں جڑے امام نے، شافعی، مالکی، حنبلی،
حنفی چاروں نے سختی دے نال منع کیتا کہ خبردار نہیں بیان کرنا. ہاں انہاں دی سیرت بیان کرنی ہے, شان بیان کرنی ہے, عظمت بیان کرنی ہے, انہاں دا طریقہ زندگی بیان کرنا ہے. اللہ اکبر کبیرہ. سارا سال فرمایا رواونا نہیں ہے, رواون والا کام جڑا ہے نہیں کرنا. کیونکہ رووے بندہ ہوندے تے جڑا پٹھا کام کرتے گیا ہوے تے چنگا کام کرتے گئے نے. مولا سونا فرماندا ہے کہ نبیاں تو بعد جڑا صدیقین تو بعد جڑا درجہ دیتا ہے اللہ پاک نے شہداء دا درجہ ہے. تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے جابر ظالم ابن زیاد جڑا سی اس دے سامنے کلمہ حق بولیا, انہیں آکھا میری بیعت کر. آپ نے فرمایا کیڑی گل تو تیری بیعت کراں بھائی. آپ نے فرمایا کیڑی گل تو تیری بیعت کراں بھئی تو کس پاسوں تو افضل ہے, تو کوئی امیر المومنین ہے, تو کی شے جڑا تیری میں بیعت کراں. آپ نے فرمایا میں بیعت نہیں کرتا. انہاں پھر اس دکھ دے وچ آ کے انہاں آکھا جی ہن سامنے یزید والے جاندا ہے تے اوتھے ہی نے بچ جانا ہے, تے پیچھے ہٹ کے جاندا ہے تے پھر بھی انہیں بچ جانا ہے. لہذا اس نو تے اس دے خاندان نو اج ایتھے پورا کر دے گی. او شمر ابن زیاد عمر بن سعد اے لانتیاں نے رل کے جڑا ہے او قتل حسین جڑا سی اور آپ دی آل نو جڑا ہے او ذبح کر دیتا. تو اللہ اور اس دے رسول دی لعنت ہے انہاں لوگاں تے جنہاں نے حضرت حسین نو آپ دی اولاد نو قتل کیتا یا انہاں دا ساتھ دیتا. اے اللہ ہی جاندا ہے, نہ تسی دو موجود سو نہ میں موجود ساں. کتاباں دے وچ مختلف تاریخاں جڑیاں نے او وعدے گھاٹے ہوندے نے. تو اللہ مالک اج دا پیغام جڑا ہے حضرت امام حسین دا یوم عاشورہ دے حوالے دے نال اے ہے کہ جویں حضرت حسین نے جابر ظالم بادشاہ دے سامنے گورنر سی ہو جس دے سامنے کلمہ حق بولا زیاد جڑا سی. سانو بھی انہاں دی سیرت تے چلدیاں ہویاں سچ بولنا چاہیے, حق بولنا چاہیے. ساڈا تے بھرا جڑا ہے کوئی زنا کر پوے یا قتل عام کر پوے ساڈی کوشش ہوندی ہے اینو بچا لوے, بھاویں کوڑ نہیں قرآن ہی سر تے رکھنا پے جاوے. تے پھر اسی کتوں حسینی ہوئے. حسینی تے اسی تاں ہوئی ہے نا جو حسین دے طریقے تے زندگی گزاری ہے. حسین نے سچ دی خاطر جڑی او جان اپنی قربان کر دیتی, اپنی اولاد قربان کر دیتی. ساڈے کول 5 وقت نماز نہیں پڑھی جاندی. باقی دی جابر ظالم دے حق دے سامنے مریم نواز ساڈے سامنے آ جائے سچی گل ساڈے کول اندے کی نہیں کیتی جانی, مولویاں کول نہیں کیتی جانی. تسی جا بجا رہے ہیں جی ایتھے کسی حسینی ہے. تو لہذا اپنے گربان دے والے جھاگ کے جڑا ہے چلنا ہے. حضرت حسین دا ایک پیغام ہے دوستو کہ جنت جڑی ہے وہ تلواراں دے سائے دے تھلے, تلواراں جڑی نا انہاں دے سائے دے تھلے جنت ہے. جنت سوکھی نہیں ہے. محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا قبیلہ خاندان جڑا ہے وہ ذبح ہو گیا. حضرت علی ذبح ہو گئے, حضرت ابو بکر صدیق تو بعد حضرت عمر فاروق, حضرت عثمان, ہیں جی حضرت حسن. جن اللہ دے نیک پیارے ہوئے نے انہاں تکلیفاں زیادہ ہوئیاں نے اور انہاں تکلیفاں تے انہاں آکھا ہے ان اللہ مع الصابرین. تو فرمایا کہ صبر کرن والیاں دے نال ہیں تے یا اللہ اسی صبر کرنے ہیں. انہاں تے صبر کیتا ہے, اسی کیوں بے صبری دا مظاہرہ کرنے ہیں, کیوں پیٹ پٹائیا کرنے ہیں. اے امام زین العابدین نے آکھا ہے, اے امام باقر نے آکھا ہے, امام نقی علیہ السلام نے آکھا ہے, امام تقی علیہ السلام نے آکھا ہے, امام موسیٰ کاظم نے آکھا ہے. کسے ایک 12 اماماں دے وچ کسے ایک نے یہ کام نہیں کیتا جڑا ایک کام اسیم اللہ ہویا. شیعہ دی کتاباں اہل تشیع جڑے نے انہاں دی کتاباں دے وچ یہ ثابت نہیں, انہاں دے وچ بھی نوحہ ماتم جڑا ہے حرام لکھا ہویا ہے. لیکن کمال ہے اسی اپنی مرضی منمانی کر رہے ہیں. جدوں ساڈا دل کرے اسی نچن لگ پونے ہاں, جدوں دل کرے اپنا منہ کٹن لگ پونے ہاں. سانو کون پوچھن دسن والا ہے. خیر سانو جڑا فرشتے قبر دے وچ پوچھن گے. تو اللہ مالک الملک دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ مولا سونا دے حبیب دا صدقہ سچے شہداء اہل بیت طہار کرام صحابہ کرام دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. وما علینا